جناب بھائی رستم جایا صاحب، طلال ڈار بھائی، جناب اقلیم راز صاحب، بھائی جازی گوندل صاحب۔ ایہہ چند تے سورج، فلک تے تارے، خدا بنائے نہیں تاں کیں بنائے ہن؟ کیا بات ہے، کیا بات ہے۔ ایہہ چند تے سورج، فلک تے تارے، خدا بنائے نہیں تاں کیں بنائے ہن؟ زمین دے ذرے، پہاڑ بھارے، خدا بنائے نہیں تاں کیں بنائے ہن؟ اور خدا دا بندہ، خدا دی من ونج، خدا نوں چیلنج توں کیوں کرینا ایں؟ نظام دنیا دے سیفی سارے، خدا بنائے نہیں تاں کیں بنائے ہن؟ کیا بات ہے، کیا بات ہے۔ زندہ باد سیفی صاحب، زندہ باد۔ نوازش۔ فرام ہڈالی۔ بہت مہربانی جناب۔ خدا دی عظمت جو کسے جا تے بیان ہووے تاں ستا رہنا ایں۔ ہائے، ہائے، ہائے۔ رسالے خبراں توں روز پڑھدا ایں، قرآن ہووے تاں ستا رہنا ایں۔ کیا بات ہے۔ رسالے خبراں توں روز پڑھدا ایں، قرآن ہووے تاں ستا رہنا ایں۔ اور توں سیفی غفلت کریندا وتنا ایں۔ دیہاڑے محشر حساب ہوسی، جے فون ہووے تاں اٹھی بہنا ایں، اذان ہووے تاں ستا رہنا ایں۔ کیا بات ہے، زندہ باد سیفی صاحب، زندہ باد۔ نوازش۔ بہت مہربانی ملک امتیاز بالی صاحب، رئیس آف ہڈالی۔ رائے حامد کھرل صاحب آف فیصل آباد، رائے احمد کھرل صاحب، انہاں واسطے اک شعر کہ ہو گئے ہن، پر میں نہ آہدا زندگی دے ختم سواد ہو گئے۔ ہائے، ہائے، ہائے۔ وڈے جگرے آلے انج نہیں آہدے، ہائے کے بنسی برباد ہو گئے۔ ہر پاسیوں سیفی داد آندی، اساں انج دے قابل داد ہو گئے۔ بیلی انج دے سبق سکھا گئے، انج شاگرداں سے استاد ہو گئے۔ سیفی صاحب دے ناں دیاں تاڑیاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بھائی بابر علی آف قمبر مشانی، انہاں واسطے اک شعر کہ جداں ول پئے بخت تاں وت وکھیا اے، چھاں آپے کرن شریاں سن ڈار بھائی، چھاں آپے کرن شریاں سن۔ میرے پیار دے سیفی گلشن تے پئے نت دیدار دے مینہاں سن۔ اور میں ڈرنا کوئی نہیں، ٹھل لیساں جیہڑے بن کے میں تیر شیاں سن۔ لڈو جدن وی کھیڈساں سنگتاں دی، میرے چھیں تے دانے چھیاں سن۔ کیا بات ہے سیفی صاحب، زندہ باد۔ بھائی امتیاز چوہان صاحب۔ جی، جی۔ بسم اللہ۔ بھائی رستم جایا صاحب دا وی حکم اور بھائی اقلیم راز صاحب کہ پتہ اس ویلے لگسی سجناں نوں جداں او گھبرائے پئے ہوسن۔ ٹھڈے لگسن نویاں سجناں توں، نالے کردے ہائے پئے ہوسن۔ واہ، واہ، واہ۔ اور آپے اسڑ کے سیفی آ وڑسن، کیوں جو لگدے پھائے پئے ہوسن۔ میں اس ویلے پچھساں چس آئی نے جداں پیراں چ آئے پئے ہوسن۔ خیر ہووی ہڈالی آلیا، خیر ہووی، کیا بات ہے۔ بھائی فیاض چوہان صاحب، میں نواں چا پڑھدا۔ بھائی اقلیم راز صاحب، انہاں دا وی حکم آ کہ بھاویں تن اتے کائی سر دی لیری نہ رہے، منگے چولے یا چادری دی کائی لوڑ نہیں۔ بھائی فیاض چوہان صاحب۔ سر توجہ۔ کہ بھاویں تن اتے کائی سر دی لیری نہ رہے، منگے چولے یا چادری دی کائی لوڑ نہیں۔ چوہان صاحب، ڈنگیاں لتاں تے پولیس مقابلے ہوون، سانوں ایہہ جئی بہادری دی کائی لوڑ نہیں۔ اور ساڈا شیوا اے قربانیاں دیونا، اساں قربانیاں سیفی دیندے رہساں۔ اوئے اگوں لگدے جو نیت دے کھوٹے ہوون، ایہہ جئی کتی برادری دی کائی لوڑ۔ ہائے، ہائے، ہائے۔ جناب۔ کیا بات ہے سیفی صاحب جی، کیا بات ہے۔ خیر ہووی ہڈالی آلیا، خیر ہووی۔ مہربانی۔ بڑی مہربانی۔ خصوصی تعاون ملک ندیم میکن صاحب، بہمراہ ملک امتیاز بالی صاحب فرام ہڈالی۔ چوہدری ندیم میکن صاحب کہ بھاویں، جی بسم اللہ، بھاویں چوہدری صاحب مہربانی۔ سر دی لیری نہ رہے، منگے چولے یا چادری دی کائی لوڑ نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ لتاں تے پولیس مقابلے ہوون، سانوں ایہہ جئی بہادری دی کائی لوڑ نہیں۔ اور ساڈا شیوا اے قربانیاں دیونا، اساں قربانیاں سیفی دیندے رہساں۔ اگوں لگدے جو نیت دے کھوٹے ہوون، ایہہ جئی کتی برادری دی۔ کہ ایڈے مان نہ کر توں بختاں تے، تیتھوں منگدا کدن سہارا ہاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ یار بھائی، ایڈا مان نہ کر، جازی بھائی، ایڈا مان نہ کر توں بختاں تے، تیتھوں منگدا کدن سہارا ہاں۔ او جیویں توں مینوں سمجھی وتنا ہے، میں انج کوئی بے اعتبارا ہاں۔ جیویں توں مینوں سمجھی وتنا ہے، میں انج کوئی بے اعتبارا ہاں۔ ڈار بھائی، ہک گل توں میری یاد رکھیں، ہک گل توں میری یاد رکھیں کہ جا تئیں مال ادھارا ہاں۔ اللہ پاک دے رنگ ہن سیفی تے، اگے بہوں آئے ہن بہوں سارا ہاں۔ تاڑیاں بھائی تاڑیاں، کیا بات ہے۔ ملک فیصل، انہاں واسطے اک شعر کہ سچے بنو نہیں، رج کے کوڑے ہو، تہاڈی اگلی گل ہن رہی نہیں۔ کیا بات ہے۔ میں جان گیا تساں ٹھگواں نوں، تائیں مدد تہاتھوں لئی نہیں۔ اور افسوس اے سیفی سنگتاں دی، لج تہاتھوں پالی گئی نہیں۔ ہتھیں اپنے دبر کے آہدے او، اتھے قبر ای لبھدی پئی نہیں۔ چوہدری ندیم بیکر صاحب، سر توجہ۔ بھائی وقار بھٹی ڈبی والا۔ ہو گئے ہن، پر میں نہ آہدا زندگی دے ختم سواد ہو گئے۔ وڈے جگرے آلے انج نہیں آہدے، ہائے کے بنسی برباد ہو گئے۔ اور ہر پاسیوں سیفی داد آندی، اساں انج دے قابل داد ہو گئے۔ بیلی انج دے سبق سکھا گئے ہن، شاگرد ہاسے استاد ہو گئے۔ بھائی اذان گوندل صاحب بار موسیٰ، بھائی اذان گوندل صاحب آف بار موسیٰ، کہ کوئی ہک بندہ ثابت کر چھوڑے جس بشر دا دل میں تروڑیا ہے۔ سنگتاں دا دھاگا کہیں جا تے جے ونج کے میں ادھ روڑیا ہے۔ اور سجناں نوں لٹ کے کدے نہیں کھادا، میں تاں بلکہ اپنا بوڑیا ہے۔ میں زندگی چ اوہ کجھ جوڑیا ہے، جیہڑا سیفی کھا پی چھوڑیا ہے۔ بھائی بابر آف قمر مشانی، انہاں واسطے اک شعر کہ مجبوریاں ہن پر موئے کوئی نہ، ہتھ کہیں نوں چاون نہیں دینا۔ راٹھاں دی سیفی محفل وچ کم ظرف نوں باون نہیں دینا۔ اور ساڈا حق بندا اساں حق۔ چوہدری ندیم میکر صاحب، کہ توں ڈاڈھا ہیں تے میں ہویوں کمزور، ولا کے دے لے۔ چوہدری صاحب توجہ۔ توں اندروں جدن کڈھیندا ہی نہ ہوئے چور، ولا کے دے لے۔ اور میری خیر اے سیفی لا لے توں جیڈا زور، ولا کے دے لے۔ پگ ڈھے نہیں تیریاں بختاں دی، اتوں ہور ولا کے دے لے۔ آخری شعر، ساری زندگی اپنیاں سجناں تے اسیں آپ کریندے شک رہ گئے۔ ہاسے کملے اپنیاں ہتھاں تے اسیں آپ مریندے چک رہ گئے۔ اور ساڈا حق بندا سانوں حق دیو ہا، اساں منگدے سیفی حق رہ گئے۔ او چڑھ گئے لوک جہازاں تے، اساں صرف سکوٹر تک رہ گئے۔ کیا بات ہے سیفی صاحب، کیا بات ہے۔ بھائی عمیر سوئی، آخری شعر انہاں واسطے۔ تمہارا کیا بگاڑا تھا جو سیفی توڑ ڈالا ہے، یہ ٹکڑے میں نہیں لوں گا، مجھے تو دل بنا کر دو۔